برج دے یتیموں یتیمی گزارنی جہتے آمنا دے لال واگو گزارنی. میں یاد آیا بابا جی نے لکھا رحمت اللہ علیہ نے دو ایسے موقع ہوندے نے جڑے اکو جہی نے. ایک او بچہ بچپن جدے ماں پیو مر جان جدے ماپے مر جان بولو جدے حال اس بچے دا پیڑا بولو حال اس بچے دا تے فرماندے ایک او بڈھا بابا جی ایک او بڈھا بڑھاپے وچ جدی نوجوان اولاد فوت ہو جائے او بڈھا بھی اس یتیم وانگو او بڈھا بھی اس بابا جی لکھ دے نے وچ بڑھاپے جنہ ماپیانو جاون چھوڑ اولاداں او وچ بڑھاپے جنہ ماپیانو جاون چھوڑ اولاداں ٹھوکراں کھاندے او دن گزارن تے غم اندھیریاں راتاں. وچ بڑھاپے جنہ ماپیانو جاون چھوڑ اولاداں ٹھوکراں کھاندے او دن گزارن تے غم اندھیریاں راتاں. فرماندے نے عبدالستارا ماں پیو پیارا عبدالستارا ماں پیو پیارا جاوے چھوڑ جنانو عبدالستارا ماں پیو پیارا جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی دسے قبرستان انانو. عبدالستارا ماں پیو پیارا جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی دسے قبرستان انانو. مینوں یاد آیا میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے فوجیاں نے حوازن تے حملہ کیتا لڑائی ہوئی جنگ ہوئی جنہوں غزوہ حنین کہا جاندہ ہے. اے مائی حلیمہ سعدیہ دا قبیلہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دیاں فوجاں نے 24,000 اونٹ پکڑ لے 40,000 بکریاں پکڑ لیاں اور 6,000 حلیمہ سعدیہ دے قبیلے دے آدمیاں نو گرفتار کر لیا. کنے ہزار نو مائی حلیمہ دا قبیلہ 6,000 گرفتار وچ بیبیاں بھی نے وچ مرد بھی نے. انہاں قیدیاں دے وچ میرے نبی دی بہن شیما بھی ہاتھ کڑی لگی ہے تے تری آ رہی ہے تے میرے آقا دی ماں حلیمہ نو بھی ہاتھ کڑی لگی ہے. میرے وال دیکھنا ذرا رات شیما آندی ہے وے نبی دیو فوجیو میری ملاقات نبی نہ کرا دیو. وہ آندے نے شیما تو ساڈے نبی نو کیویں جاننی ہے؟ آندی ہے تانوں آپ ہی پتہ لگ جائے گا کہ میرا نبی نہ تعلق کی یہ رشتہ کی در مصطفیٰ تے پہنچائی گئی. ہاں ہاں تے جا کے آندی ہے وے ویرا میں تے تینوں پہچان لیا پر تو نہیں پہچانیا. اینج ہاتھ کڑی لگی ہے تے بہن ویر دے دروازے تے پیش ہوندی آندی ہے وے ویرا میں تے پہچانیا تو مینوں پہچانیا نہیں. تے آقا پہچان دے بھی کیوں جدو حلیمہ کو ہوندے سن رضی اللہ تعالیٰ عنہ کو ادو عمر نبی دی ساری 4-5 سال تک تے رہے. نبی نو یاداں بھل گئیاں نے بولو یاداں بھل گئیاں نے. تے شیما دی ہے ویرا میں تے تینوں 5 سال لوریاں دیندی رہیاں ہتھاں تے چوک کے تینوں کھڑاندی رہیاں. برج چیمے دی بی بی ہے تو پتر جم پے تے لوری دوانی ہے خسیاں نو چکا کے رچھاں تے بٹھا کے
ਭੰਡਾਂ ਨੂੰ ਚੁਕਾ ਕੇ ਗਾਣਿਆਂ ਨਾਚਾਂ ਨਾਲ ਲੋਰੀ ਦਵਾਨੀਏ और सरंगियां ढोलां ते बिठा के लोरियां दवानीए। वेख लै भैन अपने वीर नूं लोरियां दे आंदी है या रब्बे अब के लला मुहम्मदा हत्ता अराहो या फिऊवा मरादा सुम्मा राहो सैयदौवा मुसव्वदा व अकबित आदियहु मन वलुसदा व आतही इज्जन यदूम अबदा। दुआ कर दी वे रब्बा मेरे वीर दियां जिंदगियां लम्मियां कर दे, वे रब्बा मेरे वीर नू जहान दा सरदार बना दे, वे रब्बा आते ही इज्जन यदूम अबदा। अल्लाह मेरे वीर दियां इज्जतां क़यामत दे कंधा तक रखी। अल्लाह मेरे वीर दे दुश्मनां ते वैरियां नू तबाहो बर्बाद कर देवी। ए भैन दुआवां कर दिए अरशां वाले ने सारियां दुआवां भैन सीमा दियां वीर मुहम्मद दे हक विच कबूल फरमा लईयां ते इंज रो रही है, हथ कड़ियां लगियां ने। अजे नबी नू पहचान करवा रही है, आका नू पहचान हो रही है ते आंदी पता की है आ भैनां नू सताण वाले सुन लो। आंदी है सुन वे वीरा बदर मुनीरा ते आलम दिया सरदारा मैं वहां तेरी भैन रजाई ते तू वीर प्यारा। तू साडे घर विच परवश पाई ते गल्लां याद कराया। मैं शीमा मेरी मां हलीमा असी दोवें तेरियां दाया। तू साडे घर विच परवश पाई ते गल्लां याद कराया। मैं शीमा मेरी मां हलीमा असी दोवें तेरियां दाया। मां मेरी तेनू दुध पिलांदी ते मैं सा तेनू चांदी। मां मेरी तेनू दुध पिलांदी ते मैं सा तेनू चांदी। मैं नाल मुहब्बत तेनू चांदी ते सारा दिल खडांदी। तू जद हसे खेडे रोवे मैं तेनू वरचांदी। तू गोद मेरी विच खेडदा रहिंदा मैं सौ सौ लाड लडांदी। ते तू अजो गया पीर जगांदा ते पाया इनाम चेरा। तू अजो गया पीर जगांदा ते पाया इनाम चेरा। पकड़ लियांदा असहाबा तेरिया कौम कबीला मेरा। अज वीरा तू भैन नू पहचानदा ही नहीं, अज वीरा तू अपनी भैन नू पहचानदा ही नहीं। तू अज हो गया पीर जगांदा ते पाया इनाम चेरा। पकड़ लियांदा असहाबा तेरिया कौम कबीला मेरा। आंदी की है सुन ले पीर पीरां दिया पीरा तू बैठा विच कचहरी ते मैं परदेसन दूर दुराडी। सुन गल तू एक मेरी असी गरीब कंगाल न माने ते तुसी सरदार हो चेरे।
دکھاں درداں والیاں گلاں کرنیاں نال میں تیرے تے چھوٹیا ہوندیاں ویکھی سی میں تیری شکل پیاری اج بڈھڑیاں ہویا آ کر ویکھی میں اج دجی واری آندی ہے اج ویرا اج ہاتھ کڑی لگی ہے آندی ہے اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے تے موڈیاں اتوں چادر لا کے کالی کملی والے نے کالی کملی موڈیاں تو اتاری تے پین شیما دے تھلے بچھا دیتی پینا دے حق کھان والے ہو تیاں نو ستان والے ہو موڈیاں اتوں چادر لا کے پاک رسول لائی ہیٹھ بچھائی شیما تائیں تے ادبا نال بٹھائی کالی کملی والے نے موڈیاں تو کالی کملی اتاری انج کر کے بہن شیما تے ماں حلیمہ دے تھلے بچھا دیتی دیکھیا صحابہ نے تکیا اے مائی یہودہ نے یہودی قبیلے دیے سونیا آ پاک مزمل پاک کملی تھلے کیوں بچھائی جے اے یہودن بی بی ہے نہ پاک بی بی ہے پاک چندر تھلے کیوں بچھائی جگاں دے پیر نو صحابہ عرض کردے نے سونیا کی کیتا جے اصحابہ نے نفرت کیتی غیر مذہب دی مائی اے کمبل پاک مزمل کیوں اے دے ہیٹھ بچھائی نبی کیا نہ نفرت کرو اے اللہ ٹور لے آندی نبی کیا نہ نفرت کرو اے اللہ ٹور لے آندی وہ اے دے میری پین رضائی جڑی منو رہی کھجاندی حکم دیتا اصحابہ تائیں رب دے نبی سہارے ادبوں احتراموں شیما پاروں چھڈ دیو قیدی سارے آندی ہے بے ویرا میرے قبیلے دے 6000 قیدی تیرے فوجیاں نے بنا لینے اج مینوں قبیلے دے لوگ آندے سن نی سیما اج پتہ لگنا کہ نبی نہ تیرا رشتہ کی ہے سیما اج پتہ لگنا ہے کہ نبی نو تو واقعی کھڈاندی رہی ہے سیما اج پتہ لگنا ہے تیرا نبی نہ تعلق کی ہے نبی تیرا قدر کردا کہ نہیں نبی تیرنا پیار کردا کہ نہیں نبی تیری عزت کردا کہ نہیں ہائے آندی ہے بے ویرا انہاں نو چھڈ دے میں سفارش لے کے آئی ہاں جلدی چھڈ دیو قیدیاں تائیں میرے وال دیکھو جلدی چھڈ دیو قیدیاں تائیں جد حکم سنا آیا جلدی چھڈ دیو قیدیاں تائیں جد حکم سنا آیا پین شیما دے قیدیاں سن کے کلمہ بول سنا آیا عرشاں تو آواز آندی ہے عرشاں تو آواز آندی ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین کتے آواز آندی ہے نور والقلم وما یسطرون
ما انت بنعمت ربک بمجنون وان لک لعجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ کتنی آواز آتی ہے، اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ جے تو ایسے اخلاق دا مظاہرہ نہ کردا تے لوگ تیرے قریب نہ پھٹک دے۔ اللہ اللہ میں دس ریاسا اور ماما والے ہو بہنا والے ہو، جے سلوک بہن تے ماں نہ کرنا دے انج کرو جی میں تواڈے تے میرے آقا نے اپنی بہن سیما نہ کیتا تے ماں حلیمہ نہ۔ بوڑھے ماں باپ کو ستایا نہ کرو، تنگ نہ کریا کرو، جنہ پالیا جنہ پلوسیا ہے۔ اور عرصہ تو تے آواز آ رہی ہے، رب فرماندے نے وَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا۔ بڈھے ماں باپ نو تنگ کرن والے ہو، بڈھے ماں باپ نو گھروں کڈن والے ہو، وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا، میرے والے وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ بڑھے ماں باپ نہ ستایا کرو، جنہ پالیا جنہ پلوسیا مصیبتاں جڑیاں نے۔ ہائے تیرے دکھ نہ دکھ، تیرے سکھ نہ سکھ، ہائے سفر جو تینوں چکی پھردی سی، 10 میل سفر کیتا، ماں نو ٹانگا نہیں ملیا، گھوڑی نہیں ملی، بس نہیں ملی، پتر نو گوچ چکیا، جتی سر تے رکھی ہے، ماں دے پیروں تے چھالے پی گئے نے، کنڈے چبھدے نے، روڑے وجدے نے، پر پتر نو جناب توڑیا نہیں، کسیٹیا نہیں، گود میں چکی پھر دیے۔ ہائے 9 مہینے مصیبتاں انہیں جانیاں نے، پھر تیریاں انہیں جنا ایک ایک نزاکتاں نہیں ویکھیاں، تیریاں ادھاواں، تیرے ناز، تیرے نخرے سارے سہے نے۔ ہن جوان ہویا ہے، ماں بڈھی ہو گئی، انہوں ستانا اور صاحب دل آ گیا، کہہ گیا وہ آندا 9 ماہ پیٹ اندر جس رکھیا او دا قدر نہ کوئی تے رن پاویں 100 چھتر مارے اور بہت پیاری ہوئی۔ تے دودھ دہی تے گوشت حلوہ رنا بیٹھیاں کھاواں، سکا ٹکڑا ماں پیو اگے کتیاں وانگ وگاواں، تے 2 نوکر اگے پیچھے پتراں عادت ہوئی، باپ بیچارہ نبی نہ ہویا، اودی سوٹی پھڑے نہ کوئی۔ میاں اگر تو تیاں والے تیاں نہ سلوک انج کر جویں آمنہ دے لال علیہ السلام نے اپنیاں بیٹیاں نہ کیتا ہے، اپنیاں تیاں نہ کیتا۔ مینوں یاد آیا بخاری شریف اندر موجود ہے، سیاستہ وچ موجود ہے، حضرت مائی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ جدوں کتے آندیاں اپنے ابا جی نوں ملن واسطے، جدوں بھی آندیاں اپنے ابا جی نوں ملن واسطے، جگاں دے پیر اٹھ پیندے تے اپنی بیٹی دا چہرہ چوم لیندے۔ تیاں نہ پیار کر، میرے نبی تیاں نہ پیار کر دے، سبحان اللہ سبحان۔ جے بیویاں والا نہ بیویاں والا تیرے کو ایک نہیں سانبھی جاندی، ایک دے حقوق پورے نہیں ہوندے۔ میرے نبی نے 9 بیویاں دے ایک وقت وچ حقوق پورے کی، کسی نو شکایت آئی؟ اور سنو
میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جدیاں دو بیویاں نے، بولو کنیاں بیویاں نے، دوواں نال اکو جہا سلوک نہیں کرتا، جدو رب دے دربار سے پیش ہوئے گا تو وہ ایک پاسیا ماریا ہوئے گا، وہ ایک پاسا میرے آقا صحیح حدیث میں چاہوں گا جدیاں دو بیویاں نے، میرے آقا نے فرمایا اکو جہا دوواں نال سلوک کردا، جدو رب دے دربار سے پیش ہوئے گا تو وہ ایک پاسا فالج زدہ ہوئے گا، کیوں انہیں دونوں نے کوئی سلوک کیتا نہیں۔ بیویاں والے بیویاں نے سلوک کنج کرو جویں فاطمہ، جویں عائشہ، حفصہ، زینب، ام سلمہ رضی اللہ تعالی عنہن اجمعین اور دیگر ازواج مطہرات کے خامد نے سلوک کیتا ہے۔ اور میں صدقے جاواں، میں قربان جاواں، جے کوئی تواڈے چو فاتح ہے تو پھر جناب او دے واسطے اسوہ حسن تو آمنہ دا لال، او یاد دساں فاتح جے اسوہ حسن تیرے واسطے آمنہ دا لال، ویکھ لے جگاں دے پیر علیہ السلام مکیوں نکلے نے پر 8 سال دے بعد مکہ فتح ہویا ہے۔ 8 سال بعد بولو مکہ فتح ہویا تے نکلے کیویں تے آئے کیویں، پتہ جے نکلے کیویں؟ اور قرآن دے پروانے ہو میرے آقا علیہ السلام جدوں مکیوں ہجرت کر دینے دکھاں نال مصیبتاں نال، لوگ خون دے پیاسے نے، جان دے دشمن نے، تے عرشاں تو آواز ہوندی اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ ایتھوں نکل جاؤ تے مدینے چلے جاؤ۔ اللہ گل کی ہے؟ فرمایا گل اے تینوں قتل کرن دا منصوبہ بنا چکے نے۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لَيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ محبوبہ یہ تینوں قتل کرن دا پروگرام بنا چ نکل جا، اچھوں مکیوں نکل جا، رات رات نکل جا، بستر تے علی نو سلا تے نال صدیق نو لے جا۔ سبحان اللہ سبحان اللہ، صدیق نال تر پے، علی بستر تے لیٹ گئے۔ اور میرے وال دیکھو قرآن دیو پروانے ہو، میرے آقا مکیوں جا رہے نے تے بیت اللہ نو تک تک کے رو رہے ہیں، بیت اللہ نو ویکھ ویکھ کے۔ حاجیاں نو پتہ، حاجیاں نو جنہ حج کیتا ہے کہ جدو حاجی آخری طواف کر کے، طواف وداع جنوں آندے نے، ایتھے بھی کوئی حاجی ہے کہ نہیں؟ برج وچ کوئی دوائی چ پان نہیں لبدا کوئی ہے؟ ہاں میں کہ اتنے کو پشتا مارن واسطے نہیں لبدا۔ اللہ سارے نو مکہ بھی وکھا تے مدینہ بھی وکھا، اللہ انہاں سارے نو مکہ بھی وکھا تے مدینہ بھی۔ مینوں یاد ہے آخری جدو طواف کر کے نکلے ساتھی میرے نال سن، حاجیاں نو پتہ ہے خدا دی قسم بیت اللہ نو جدو چھڈنا سی تے واپس اسا ملک نو آنا سی، انج ہر حاجی دیاں ڈیکاں نکل دیاں سن جویں کوئی دودھ پیندا بچہ ماں دی جدائی چ روندا ہے۔ تے آمنہ دے لال جدو مکے نو چھڈ رہے نے، نبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ترجمہ پتہ کی ہے؟ اے نبی صلی اللہ علیہ وسلم، یا ایھا النبیو، اے والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں کالیاں زلفاں والیا، علم نشرح دے سینے والیا،
اے والفجر دے دندا والیا ومار میتا اے زرمیتا دے ہاتھ والیا قد نرات قلب وجہ کا فی السماء پیشانی والیا ما داغل بصر وما تغادیاں اکھاں والیا ما کذب الفؤاد ما راد دل والیا وما ینطق عن الہوی زبان والیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا سونیا میں تینوں شاہد بنا کے بھیجیا ہے تینوں مبشر بنا کے بھیجیا ہے تینوں نذیر بنا کے بھیجیا ہے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا سونے میں اپنا دائی بنا کے بھیجیا تے سراج منیر بنا کے بھیجیا تو سراج ہے تو منیر ہے تو سورج ہے تو چن آسمان دے سورج ورگا نہیں آسمان دے چن ورگا نہیں اے تے محبوبہ دنے چڑھدا رات ڈوب جاندا آسمان دا چن رات چڑھدا دنے ڈوب جاندا تو آسمان دے چن ورگا چن نہیں تو آسمان دے سورج ورگا سورج نہیں اس واسطے اے ڈوب دے نے اے چڑھ دے نے پر محبوبہ تیری نبوت دا سورج ہوئے تیری نبوت دا چن ہوئے اے 12 مہینے ڈوبدا ہی نہیں 12 مہینے چڑھیا ہی رہندا ایمان نہ دسو جدو نبی دی نبوت دا سورج ڈوبنا ہی نہیں آکھو ڈوبنا تے پھر دیوے بالن دی لوڑ ہے کیوں جی کسے پیر دا دیوا پھر بل سکتا ہے کسے امام دی موم بتی بولو بل سکتی ہے ہاں بلن دینی نہیں بل سکتی اللہ اللہ کو بالے تے دیوا ہی بالے اسی بلن دینا نہیں بل سکتا مینو یاد آیا فتح دل والا کہہ گیا آندا کہ قرآن محمد سورج یہ شاید دا ترجمہ کہ قرآن محمد سورج خوب کرے روشنائی اور تساں چھڈ طریقہ میرا بتی ہور جگائی کہ محمد میں تو پیچھے دعوے کرن بتے میرے پر تساں نہ ہرگز نیڑے جانا رہنا پرے پرے میرے اعظم پیر محمد سرور رہبر کل جانا سونا نامت سونیا صفتاں لبیاں وچ یگانا داعیا الاللہ باذنہ وسراجا منیرا ساڈے بابا جی رحمت اللہ علیہ اپنی بولی چ کہہ گئے اللہ بابے عبدالستار دی قبر ٹھنڈی اور فرماندے نے بدر منیر محمد سرور صلی اللہ فرماندے سراج منیر دا ترجمہ بدر منیر محمد سرور اشرف ذات رسولا بدر منیر محمد سرور اشرف ذات رسولا ابر ہدایت رہبر کامل بے دینا مجہولا عالم اندر سرور عالم اندر سرور عالم جد تشریف لے آیا عالم اندر سرور عالم جد تشریف لے آیا کفر ضلالت بت پرستی بستر چاڑ اٹھایا
اور کل نبیاں تھی سرور عالم عالی منصب پایا عبد المطلب دے کر اندر چن مبارک آیا اور پیر حقانی چند نورانی کہو سبحان اللہ اور پیر حقانی چند نورانی پیر حقانی چند نورانی جہدم چانن لایا رات سے آئی کفر مکالے ڈیرا دور فضل آندا رب سامن آندا فضل آندا رب سامن آندا کٹا گرم دیاں وریاں فضل سمندر ٹھاٹھ نکالی چارے طرفاں پریاں اور چھم چھم فیض فوارے برساں خوش برساتاں وریاں وحدت زور چلن پر نالے وحدت زور چلن پر نالے رحمت لائیاں چڑیاں اللہ جتھے میرے پیغمبر لیٹے ہوئے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرما اور پھر سنو جنہوں نبی دی تابعداری نصیب نہیں ہونی انہوں جنت نصیب نہیں ہونی میں اپنے کولوں نہیں کہہ رہا سنو اللہ دا قرآن نوٹ کر کے جانا عرشاں تو آواز آ رہی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم